السلام علیکم۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام جی۔ سر، میں جی رشید عرض کرنا چاہندا۔ جی، بسم اللہ میر صاحب، کی حال ہے، ٹھیک ہو؟ سر جی، ہن بڑا وائنڈ اپ ٹائم ہے۔ جی، جی۔ تے کیونکہ ظاہر تساں اپنے وی خیالات دا اظہار کرنا۔ جی، جی۔ تے سر، اوہدا میں جیہڑی جتھوں تک میں آبزرو کیتا نا، ایہہ ہوندی تے ہر انسان وچ۔ ہاں، ہاں۔ کہ جیہڑی سکستھ سینس ہے، ہر انسان چ ہوندی۔ ہاں۔ تے میرا تے سپرچوئل سر کوئی اٹیچمنٹ بہت زیادہ ہے۔ جیہڑی تہاڈا رشتہ جس بارے چ، جس آدمی دے بارے چ تسی زیادہ سوچ، جی، جی۔ زیادہ تہاڈے کلوز ہے، زیادہ تہاڈے اوہدے کیئر ٹیکنگ۔ جنا آدمی تہاڈا سپرچوئلی کسے دے کلوز ہووے نا، اونی ہی شاید تہانوں اوہ چیزاں نا زیادہ تہاڈے نال جوڑ کے ٹریول کردے نیں۔ تے ایہہ سر مینوں تے ویکھن دی گل لگدی۔ تے سر، ایہہ واقعہ میرے والد صاحب فوت ہوئے تے میں، I was not at home، میں آؤٹ آف کنٹری ساں۔ تے میں اوتھے دوجے دن بندے نوں کہندا، یار، میرے گھر ڈرامہ ہو گیا سر۔ تے سارے ٹریننگ دے دوران میرا بازو زخمی ہو گیا، مینوں میڈیکل لیو تے میں گھر آیا۔ اچھا۔ میری ماں گھرے بڑی آ کے، پتر، بانہہ کھول کے دس۔ ہاں، میں تے جیہڑی بانہہ میں ٹھیک سی، میں بار بار اوہی اگے کراں۔ تے میں تے والدہ نے صرف پنج چھ واری کہندی، نہیں پتر، دوجی بانہہ دس۔ دوجی بانہہ تے ڈریسنگ ہوئی دی سی، کہندی ہے جی۔ میں کہیا، اماں جی، اوہ ٹریننگ کردے آں تے پہاڑی توں میں ڈڈھ گیا۔ تے میں کہیا، اماں جی، تہانوں کس طرح پتا چلیا؟ کہندے، پتر، میں خواب چ دیکھیا سی، جو اپنے بازو پھڑ کے بڑا رونا پیا۔ اوہو، اوہو۔ ایسے تے میں سر، ایہہ کوئی طاقت ہے جی دسدی نا۔ جی، بالکل ایسے۔ اٹیچمنٹ، تہاڈا اٹیچمنٹ کنی ہے۔ جی، ایسے طرح، ایسے طرح، بالکل ایسے طرح۔ سیم تے ہیپن، جدوں میری وائف انتقال ہویا، تے میں اپنے بچیاں نوں کہنا پیا کہ یار، میں کسے قبر دا کتبہ بنانا پیا، کتبہ نوں دیکھنا پیا، کتبہ دیکھنا پیا، بار بار بچے نوں کہنا پیا۔ تے نیکسٹ مارننگ میری وائف ایکسپائر ہو گئی۔ ہاں جی، تے ایہہ ہن چیزاں نوں بندہ اگر جو دیکھے، ایہہ تہاڈی روحانی، تہاڈی اٹیچمنٹ کسے بندے نال کنی ہے، یا تہاڈی کس پودے تے کنی ہے، تسی کنا اوہدے بارے سوچدے ہو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوہ تہاڈا سر بالکل ٹھیک۔ سینس کم کرے۔ بالکل۔ بہت شکریہ۔ بہت مہربانی، thank you. اللہ حافظ، اللہ حافظ۔